سورج لکھ افلاک تے چمکدارے، سورج لکھ افلاک تے چمکدارے، لگدا نہیں سرکار دی تلی ورگا، سورج لکھ افلاک تے چمکدارے، لگدا نہیں سرکار دی تلی ورگا، میں تے اس نتیجے تے پہنچیا ہاں، عرش لگدا ہے مدینے دی گلی ورگا۔ پیر ناصر شاہ صاحب فرماندے نے میں تے اس نتیجے تے پہنچے آگا، عرش لگدا ہے مدینے دی گلی ورگا، جیڑا پتھر مدینے دا نظر آیا او ہے ہیرے ڈی ڈلی ورگا۔ ناصر شاہ کائنات چ ایویں نہیں کوئی آیا، نہ کوئی نبی ورگا نہ کوئی علی ورگا۔ اللہ نے عظمتاں نال نوازی ہے اپنے محبوب علیہ السلام نو، حضور دی زبان گہر بار دے وچوں جڑیاں گلاں نکلیاں حق اور سچ نکلیاں، اصحاب جان دے دن جڑیاں گلاں وال سرکار اشارہ کر رہے ہیں، ان قریب نبی پاک دا انتقال ہو جائے گا۔ اور ایک اور موقع تے حضور علیہ السلام نے اپنے وصال دی طرف اشارہ کیتا، ایک صحابی رسول نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں نے 18 سال دی عمر دے اندر اسلام قبول کیتا، بدر اندر بھی گئے، احد اندر بھی گئے، دیگر جنگاں دے اندر نبی پاک دے نال اسلام دی عظمت لئی تن من دن قربان کرن لئی میدان عمل اندر آئے۔ او معاذ بن جبل عام صحابی نہیں، جنہاں دے متعلق صحابہ سارے خاص نے، لیکن صحاب دے درجے حضرت معاذ بن جبل دے متعلق حضور دی حدیث مل دی ہے، فرمایا اگر قرآن دا علم حاصل کرنا ہوئے ابی بن کعب تو حاصل کرنا، اگر قرآن دا علم حاصل کرنا ہوئے عبداللہ ابن مسعود تو حاصل کرنا۔ حضور نے انہاں صحابہ دے اندر حضرت معاذ بن جبل دا نام بھی لیا، فرمایا اگر قرآن دا علم حاصل کرنا ہوئے تے معاذ بن جبل تو بھی حاصل کرنا۔ اتنی عظمت والا صحابی ہے تے جس بات دی طرح میں اشارہ کرنا چاہنا، انہاں نال بھی حضور نے اپنے وصال دیاں گلاں کیتیاں۔ اے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ دے اندر ریا کر دے جن، ایک دن نبی پاک دی پاک بارگاہ دے اندر حضرت معاذ بن جبل بھی تشریف فرما نے، یمن تو کچھ لوگ آئے حضور دی بارگاہ دے اندر عذب دے نال سلام عرض کیتا، دست بوسی کر کے بہ گئے۔ حضور علیہ السلام نے فرمایا خیریت دے نہ لائے ہو، یمن تو اتنا سفر کر کے آئے ہو، خیریت نہ لائے ہو؟ حضور اسی تواڈی پہلے نمبر تے زیارت لئی حاضر ہوئے ہاں، اسی تواڈی زیارت کرنا چاہنے ساں، تواڈی زیارت دے مشتاق ساں، تواڈا جلوہ پاک دیکھنا چاہنے ساں۔ حضور دوسرے نمبر تے اسی اس لئی حاضر ہوئے ہاں، اللہ نے یمن دی دھرتی دے ہوتے اسلام نو بڑی عظمت دے نال نوازیے، بڑیاں شاناں اللہ نے اسلام نو عطا کیتیاں۔ حضور سانو کوئی عالم دے دیو، قاضی دے دیو، جس نو نال لے کے چلے جائیے، ساڑے فیصلے بھی کرے، جمعے دیاں نمازاں بھی پڑھائے، دین دیاں گلاں بھی دسے، کوئی اپنا صحابی غلام کوئی عالم سانو پیش کر دیو۔ نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر انہاں نے اپنی خواہش دا اظہار کیتا۔ ہن حضور نے اصحاب وال ویکھیا، حضرت معاذ بن جبل دے چہرے دے اوپر نظراں ٹکائیاں، فرمایا معاذ
معاذ بن جبل کی ارادہ ہے میں تینوں یمن وال بھیجنا چاہنا تیرا کی ارادہ ہے اللہ اکبر او صحابہ پیغمبر نے انہاں دی سوچ بھی آلہ انہاں دی عظمتاں بھی آلہ ہاتھ بال کے عرض کی تھی سونیا میں غلاماں کو لو رائے نہیں پچھی جاندی حکم دیو معاذ تیار جان لئے حضور غلاماں کو رائے نہیں پوچھی جاندی تسی حکم ارشاد فرماؤ میں جان لی تیار ہوں حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول عظیم صحابی نے عام صحابی نہیں اللہ نے عظمتاں اور شانہ دل نوازیے مقام عطا کیتا ہے اور نبی پاک نے فرمایا معاذ ذرا قریب آ جاؤ اے معاذ میں تینوں قاضی بنا کے یمن وال بھیجن لگیا اے تا ذرا دس جدو تو یمن میں چلا گیا معاذ فیصلے کیویں کریں گا جدو تو یمن میں چلا گیا کیویں فیصلے کریں گا اگر تیرے کل کوئی فیصلہ آ گیا اس نو کیویں نمٹائیں گا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے عام صحابی نہیں عظمتاں والی ہستی مسکرا کے فرمان دین اللہ رب ذوالجلال نے عظمتاں نوازی ہے شانہ دل نوازی ہے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ حضور دے سامنے بیٹھے ہیں فرمایا معاذ تیرے کل کوئی فیصلہ آئے گا کیویں کریں گا سرکار میں اللہ دے قرآن تے غور کران گا قرآن تو رہنمائی حاصل کران گا نبی پاک نے فرمایا اگر قرآن تو تینوں وضاحت دے نال اس مسئلے دا حل نہ ملیا پھر کی کریں گا حضور میں تواڈے فرامین وال غور کران گا تواڈے طریقے تواڈیاں سنتاں وال غور کر کے فیصلہ کران گا فرمایا ہے معاذ اگر تینوں میریاں سنتاں دے اندر میرے اقوال اور یعنی فرامین دے اندر بھی گل نہ ملی فیصلہ نہ کر سکیا پھر کیویں کریں گا حضور میں قرآن نو بھی سامنے رکھاں گا تواڈے فرامین نو بھی سامنے رکھاں گا اجتہاد تے فیصلہ کراں گا اپنی عقل نال سوچاں گا جویں عقل جواب دے گی قیاس جویں فقہ حنفی ہے علماء کرام ائمہ کرام قرآن اور حدیث تو جنہ مسئلیاں دی وضاحت نہیں ملدی عقل اور علم دے زور تے پرک دل اسی طرح حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے حضور میں قیاس کراں گا عقل دے زور تے فیصلہ کراں گا قرآن بھی سامنے ہوئے گا تواڈے فرامین بھی سامنے آن گے نبی پاک نے خوشی دے نال اپنا دستے مبارک حضرت معاذ دے سینے تے ٹکایا آسمان نال نگاہاں اٹھا کے فرمایا یا اللہ تیرا شکر ہے تو مینوں چنگا رفیق عطا کر دیتا ہے چنگا رفیق عطا کر دیتا ہے مولا تیرا شکر ہے تو میں نو چنگا رفیق عطا کر دیتا ہے چنگا سنگی عطا کر دیتا ہے اے جملے نبی پاک نے ارشاد فرمائے ہن حضرت معاذ بن جبل نو فرمایا جاؤ ذرا گھروں ہو آؤ یعنی کہ کوئی کپڑے نال لے آؤ گھر دس ہوئی آؤ کہ میں نو نبی پاک یمن وال حاکم بنا کے بھیجن لگے حضرت معاذ بن جبل گھر گئے گھروں ہو کے آگے ہن تیاری مکمل ہو گئی ہے سواری بھی آ گئی نبی پاک نے فرمایا اے معاذ بن جبل سواری دیوتے اسوار ہو جاؤ حضرت معاذ بن جبل سواری دیوتے اسوار ہو گئے ان سواری نو آپ نے ان چھیڑیا کھڑے ہون واسطے سواری کھڑی ہو گئی اللہ اکبر سیرت دیاں کتاباں دس دیاں چشم فلک نے منظر دے کیا ہے حضرت معاذ بن جبل سواری دیوتے اسوار نے نبی پاک نے مہاراں پکڑ لیاں رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہتھاں نال مہاراں پکڑ کے نال نال چلنا شروع کر دیتا حضرت معاذ بن جبل سواری دی اتے بیٹھے ہوں اے منظر جدوں دیکھیا کہ او ہستی ہے جنہ میری سواری دیاں مہاراں پکڑ لیاں معراج دی راتی جبریل امین میکائیل علیہ السلام اسرافیل علیہ السلام کوئی رکاب پکڑے کوئی مہاراں پکڑے کوئی ذہن پوشی کرے ایتھے نبیاں دا سردار رسولاں دا امام اپنے صحابی نو سواری دیو تے اسوار کروا کے خود مہاراں پکڑ کے نال نال چلنا شروع کر دیتا ہے لوگاں نو دسیا ہے کہ میرے صحابہ نو عام نہ سمجھو انہاں دی عظمت اتنی بلند ہے میں اتنا پیار کرنا معاذ سواری دیو تے اسوار حضور تھلے نال نال پہ چل دے رہے
حضرت معاذ بن جبل نے جدو یہ منظر دیکھے ہاتھ بن کے عرض کی تھی سرکار بے ادبی نہ ہو جائے، حضور تسی مہاراں پکڑیاں آئیاں، میں اوپر بیٹھا، فرمایا معاذ بیٹھا رہے، سواری دے ہوتے بیٹھا رہے، اے معاذ میں چاہنا میں بھی اجر اور ثواب حاصل کر لوں۔ اللہ اکبر، کتاب اندر آندا ہے جدو حضرت معاذ نو سواری تے سوار کروان لگے سن، نبی پاک نے فرمایا بلال فلاں مقام تے میری دستار پئی ہوئی ہے، او لے کے آؤ۔ حضرت بلال دستار لے کے آئے، نبی پاک نے اپنے دستے مبارک نال او دستار حضرت معاذ دے سر دے اوپر رکھی۔ معاذ تیرے بختاں تو قربان جاواں، کسے دی دستار وقت دا آغاز کردہ ہے کرنگے کر دے ریل، کوئی محدث، کوئی عبدال، کوئی ولی، کوئی عالم، کوئی علامہ، کوئی قاری دستار بند ہے تے بندہ کہندا ہے میرے لئی بڑی وڈی سعادت ہے، میرے لئی فلاں آستانے دے پیر نے میری دستار بندی، چورا شریف دیاں پیرا میری دستار بندی کی تھی، فلاں آستانے دیاں پیرا نے میری دستار بندی کی تھی۔ معاذ تیریاں بختاں تو قربان جاواں جدے سار تے دستار نبیاں دے سردار نے خود اپنے دستے مبارک دے نال رکھی ہے۔ کتنی عظمت ہے، کتنا مقام اللہ نے عطا کیتا ہے۔ ہن ادھر سرکار نال پہ چل دین، ہاتھ اندر مہارن آمد صاحب ماشاءاللہ تسی صبر کر کے تشریف لے کے آئے ہو، حضور نے مہاراں پکڑیاں آئیاں، نال پہ نبی پاک چل دین، سرکار ان گلاں کرنیاں شروع کر دی دیاں، فرمایا معاذ اے گلاں یاد رکھی، زندگی دے اندر ہمیشہ سچ بولنی، سچ بولنا ہے۔ حضور علیہ السلام نے فرمایا اے معاذ بندے یمن اندر تینوں دے کے اسلام دا نقشہ ذہن اندر بنانگے، تو ہمیشہ سچ بولنا ہے۔ دوسرے نمبر تے فرمایا معاذ سلام کرن اندر پہل کری، جلدی سلام کری، ہاتھ اندر مہارن نالے نال پہ چل دین، رخصت کرن لئی اگے تک ٹورن لئی جا رہے ہیں۔ نبی پاک نے فرمایا معاذ سلام کرن اندر پیر رکھی۔ تیسرے نمبر تے نبی کریم علیہ السلام نے فرمایا اے معاذ جتنی دیر یمن دے اندر رہنا ہے سادگی دے نال زندگی گزاری۔ رسول خدا صلی اللہ علیہ وسلم نے چوتھے نمبر تے فرمایا اے معاذ جدوں بھی کسے نال گل کرے مسکرا کے گل کرے آ کری۔ ایک گلاں کلے حضرت معاذ نال نہیں ہو رہی ہیں، پوری امت نال کر رہے ہیں۔ نبی پاک جان رہے ہیں ایک عظمت والا صحابی ہے، امت تک حضور دے قول اور فعل امت تک اسی طرح پہنچے، سرکار گل کر رہے ہیں تاکہ اگے نسلاں تک پہنچ جائے۔ فرمایا معاذ جدوں بھی کسی نال گل کرنی ہے مسکرا کے گل کرنی ہے۔ یہ نہیں بھی انداز انجدہ ہوندہ ہے کئی بندیاں دا کہ اگلا کہنا یار انہوں چھڑو ادھے نال تا گل ہی کی کرنی، یہ انہوں بولن دا ہی نہیں پتا۔ آج معاشرے دی جو حالت ہے تسی دیکھ دے ہو سڑکاں تے روڑاں تے بندے چھوٹی چھوٹی گل تو لڑ پیندے محلے ہیں، گل بھی کوئی نہیں تیش چاہ غصہ شیطان دی طرف ہوگا۔ جڑے بندے جیلاں گل دے سڑ دے پین کدی انہوں نے پوچھ کے آیا کرو کہ انہوں نے کی گزر دی پئی ہے، کی بیت دی پئی ہے۔ لڑائی بچیاں دی خاندان تباہ ہو گئے، لڑائی اگے کر دے تھوڑا جا پانی آ گیا جڑا گھنٹے بعد خشک ہو جانا ہے تے بندے مارے گئے۔ لڑائی بننے دیا تے بھائی نو قتل پیا کرتا ہے، یہ معاشرے دی حالت ہے۔ ادھر سرکار فرما رہے ہیں جدوں کسی نال بھی گل کرنی ہے مسکرا کے گل کرنی ہے۔ حضور علیہ السلام نے فرمایا امین رہیں امانت داری نال امانت دا خیال رکھیں۔ حضور علیہ السلام نے فرمایا ہمیشہ لوکاں نو نیکی دا حکم دیندا رہیں، برائی تو روکدا رہیں۔ جڑے ابا جی آپ نہیں نماز پڑھ دے انہاں دا پتر نمازی کیویں بن جائے گا؟ جڑی ماں خود قرآن دی تلاوت نہیں کر دی وہ کیویں بیٹی نو کہہ لے گی کہ تھیے اٹھ کے قرآن پڑھیا کر؟ جڑا ابا خود فلماں دیکھدا ہے تے پھر کہے کہ پتر برائیاں چیزاں نہ دیکھے، برائی ال نہ چلے۔ جدوں ابا جی خود ڈرامے دیکھن گے، گالیاں بکن گے، برائی دیاں چیزاں اولاد وچ بہ کے گھر وچ بہ کے دیکھن گے، اونج بھی نہیں دیکھنیاں چاہیے تے باز نہیں آن گے۔
اولاد تو پھر اس رستے سے خود چلے گی. فرمایا نیکی کریں اور نیکی دی دعوت دیں. حضور نے فرمایا پڑوسیاں دا خیال رکھیں، اے معاذ ہمسایاں دا خیال رکھیں. اے نبی پاک دے فرامین نے حضور نے تین مرتبہ فرمایا اللہ دی قسم ایمان والا نہیں، اللہ دی قسم ایمان والا نہیں، اللہ دی قسم ایمان والا نہیں. پوچھیا گیا حضور کون ایمان والا نہیں؟ فرمایا جیدہ گوانڈی دے تو تنگ ہوئے، ہمسایہ جیدہ اس تو تنگ ہوئے ایمان والا نہیں ہو سکتا. آج سکیاں بہناں تنگ نے براواں تو، پرا تنگ نے پراواں تو، والدین اولاد تو تنگ نے. یہ تاں قریبی رشتے نے ادھر کیا جا رہا ہے کہ جیدہ گوانڈی تنگ ہو ایمان والا نہیں. حضور دا فرمان ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا معاذ 8ویں نمبر تے حضور فرمایا دنیا نو آخرت تے ترجیح دیں، دنیا آخرت نو دنیا تے ترجیح دیں. دنیا نو بہتر نہ سمجھی، آخرت نو بہتر سمجھی. دنیا معمولی ہے. فرمایا معاذ یاد رکھی ایک دن مر جانا ہے. ہاتھ وچ مہاراں پکڑیاں ہیں، تھلے ناڑ چل دے پیر. حدیث شاہد نے، کوئی اخبار دی گل نہیں ہے، حضور دی حدیث ہے. حدیث دیاں کتاباں اس سے شاہد نے. میں دکھان لی تیار ہاں، سنی بات بیان کرنا میری عادت نہیں. ہاتھ وچ مہار پکڑی ہوئی ہے. فرمایا معاذ مر جانا ہے. اگلی گل یہ کی تھی، فرمایا کسی نو گال نہ کڈی. معاذ مر جانا ہے، فات ہو جانا ہے، جہان نو چھڑ جانا ہے. معاذ کسی نو گال نہیں کڈنی. یہ سرکار پوری امت نال بھی گلاں کر رہے ہیں اور حضرت معاذ نال بھی گلاں کر رہے ہیں. نبی پاک نے فرمایا اگلی گل، فرمایا معاذ ایک گل یاد رکھی، جھوٹے بندے تے اعتبار نہ کری. نبی پاک فرمایا معاذ جھوٹے بندے دے اتے اعتبار نہ کری. جیڑا بندہ جھوٹ بولدا ہے معاذ دا اعتبار نہیں کرنا. حضور علیہ السلام نے نبی پاک علیہ السلام اگلی گل کی تھی. فرمایا اے معاذ جیڑی چیز میں اپنے لئی پسند کردا نا اوہی چیز معاذ میں تیرے لئی بھی پسند کردا. یہ بھی گل دسی کہ جیڑی چیز اپنے لئی پسند کرو وہی اپنے مسلمان بھرا لئی پسند کرو. جے تو خراب پانی نہیں پیندا تے تیرا بھائی خراب پانی کیوں پیندا؟ جے تیرے دمیں انہوں خود صاف پیویں تے انہوں خراب دمیں، یہ نہیں ہو سکتا. فرمایا جیڑی چیز میں اپنے لیے پسند کردا ہوئی معاذ تیرے لیے پسند کردا. اے دیتے حضور دیاں ہور حدیث بھی نے، لیکن بات لمبی ہو جائے گی. ایک اللہ نبی پاک نے ارشاد فرمائیاں ساڈا کی داری مانے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. پڑھ لو ذرا سارے مل کے ساڈے نبی دی. پڑھ لو سارے ہر زبان تے جاری ہو جائے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. کسے غور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے غور دا. ایویں لوگ دنیا دے ایکٹرانو پڑھ دے پیل، سیاستدانانو پڑھ دے پیل. سیرت رسول دا مطالعہ کر، ہر معاذ تے ہر پہلو دے اندر میرے نبی دے اقوال اور فرامین موجود لے. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے غور دا. اللہ نے عظمت اللہ نوازی ہے. اور نبی پاک نے اتنیاں گلاں کرن تو بعد حضرت معاذ نبی پاک دے غلام سواری تھی ازوار نے حضور مہاراں پکڑیاں اور اپنا رخ پاک مدینہ منورہ ول کر لیا. او جگہ آ گئی ہے جتھے تک معاذ نو الوداع کر لائیں، اپنے قدماں نو روک لیا. فرمایا معاذ ایک گل اور یاد رکھ لے، میرے نزدیک سب نالوں زیادہ ہو گئے اللہ دے قریب اور اللہ دے رسول دے قریب جیڑا متقی ہے، پرہیزگار ہے، اللہ کو ڈرنا ہے، پرہیزگار ہے، متقی ہے. یعنی نبی پاک نے یہ کیا، پیر اخوان اڑا ہوئے، مولوی اخوان اڑا ہوئے، نعت خان اخوان اڑا ہوئے، خطیب ہوئے، نقیب ہوئے، دنیا دار سیاست دان ہوئے، کوئی بھی ہوئے، اگر او دے اندر اللہ دا ڈر نہیں ہے، رب دا خوف نہیں ہے، اللہ دی بارگاہ دے اندر، اس دے رسول دی بارگاہ دے اندر او دا کوئی مقام نہیں، کوئی
کوئی مرتبہ نہیں. فرمایا معاذ سن لے, اللہ اور اس دے رسول دی بارگاہ دے اندر او بندہ عظمت والا ہے جیدا دل مالک دے کولوں ڈردا ہے. اتنیاں گلاں کرن تو بعد ہن فرمایا معاذ 1 سال تو بعد واپس آنا ہے, تو یمن وال جا رہے ہیں, 1 سال تو بعد واپس آئے گا. اے معاذ جدو تو واپس آئے گا تیری میرے نال ملاقات نہیں ہوئے گی, میرا انتقال ہو جائے گا, تو میری مسجد اندر آئے گا, میری تربت نظر آئے گی, منبر تے میں تینو نظر نہیں آواں گا. اللہ اکبر. میں سیرت دیاں کتاباں اندر پڑھی ہے حضرت معاذ بن جبل نے جدو اے گلاں سنیاں اتنا روئے, سواری تے بیٹھے کہ داڑھی مبارک تار رو گئی, رو رو کے فرمایا صبر دا مظاہرہ کر. واہ سونیا غیب دی خبر دیتی, ایک تو اپنے وصال دی خبر دے دیتی, دوسری گل یہ بھی دا دیتی کہ 1 سال تو بعد تم واپس آئے گا, تم ادو زندہ آئے گا جدو میری مسجد دے اندر آئے گا. یہ بھی دس دیتا, یہ بھی دسیا کہ میں جنت البقیع مزار نہیں بننا, میرا مزار مسجد نبوی دے اندر بننا ہے. اپنے مزار دی جگہ بھی دس دیتی, یہ بھی دس دیتا کہ تو میری تربت تے آئے گا. نبی پاک نے گلاں بیان کی تیاں. حضرت معاذ دیاں اکھاں چ آنسو جاری نے. فرمایا جاؤ معاذ ہن اپنا سفر شروع کرو. حضرت معاذ بن جبل سفر کر کے یمن پہنچے. یمن دیاں لوگاں نے, جگیرداراں امیر لوگاں نے اپنی حویلیاں دے دروازے کھول دیتے. اے صحابی رسول عظیم صحابی معاذ بن جبل, آؤ ساڈے مکان اندر ٹھہرو, اسی دعوت کرنا چاہنے ہاں, تھوڑا دن ساڈے کول رہ لو, تھوڑا دن ساڈے کول رہ لو. ہر بندہ اپنے اپنے انداز دے نال دعوت پیش پیا کردا ہے. فرمایا سن لو, میں کسے دے مکان اندر نہیں رہنا, ایک قاضی ہے یمن دا چیف جسٹس ہے. فرمایا میں کسے دے مکان اندر نہیں رہنا, میں اللہ دے گھر دے اندر جڑا حجرہ معاذ او دے اندر ہی رہنا پسند کراں گا. اندازہ لگاؤ جنہ عدل اور انصاف قائم کیتا ہے. حضور دیاں گلاں منیاں. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ہن یمن دے اندر رہن لگ گئے. 1 سال گزر گیا ہے, 11 ہجری ہے, ربیع الاول دا مہینہ ہے, 2 تاریخ آ گئی ہے, دن پیر دائے تے جدوں رات آئیے. حضرت معاذ بن جبل نے پیر دی رات خواب اندر عشاء دی نماز تو بعد جدوں لیٹے, خواب دے اندر نبی پاک دا جلوہ دیکھیا. مسکرا کے عرض کی تھی سونیا طبیعت کیسی ہے؟ فرمایا معاذ طبیعت ناساز ہے, کوئی پتہ نہیں کدوں مالک دی طرفوں بلاوا آ جائے. یہ اشارہ دیتا اور خواب ختم ہو گیا. حضرت معاذ اٹھے, عبادت دے اندر وقت گزاریا, تہجد پڑھی, اگوں 3 ربیع الاول دی نماز فجر دی یمن دے اندر ادا کی تھی. سارا دن بے چینی دے اندر گزریا اور رات اللہ خواب بار بار ذہن اندر آندا ہے. صحابی رسول دی گل پیا کرنا, کسی عام بندے دی گل نہیں پیا کردا. جدوں 3 ربیع الاول دی شام بھی ہو گئی, عشاء دی نماز تو بعد بڑے نفل پڑھے, استغفار اور دعا درود پاک پڑھن تو بعد ہن بستر تے آئے, پھر لیٹے, حضور دی زیارت ہوئی. فرمایا سرکار ہن طبیعت کیسی ہے؟ فرمایا معاذ تو اجے تک یمن دے اندر ہی ہے, میں مدینے چ انتقال کر گیا, اسی تا مدینہ چھڑ کے اپنے رب دے کول آ گئے ہاں, تو اجے بھی یمن دے اندر ہی ہے. اتنی گل کیتی, خواب مک گیا, ہن اکھ کھلی ہے. حضرت معاذ دی اکھاں اندر آنسو جاری نے. صحابی رسول وصال دی خبر سن کے رون لگے. او لمحات یاد آ گئے کہ فرمایا سی معاذ 1 سال تو بعد تو واپس آئے گا, تیری میرے نال ملاقات نہیں ہوئے گی. او گلاں یاد آ گئیاں کہ نبی پاک دیاں بشارتاں جڑیاں اشارے فرمائے سن او مکمل ہو گئے. او لمحات یاد آئے, اپنے دستے مبارک نال رخصت کرن لگیاں. حضرت معاذ دے سر تے دستار رکھی سی, ہاتھ نال مہاراں پکڑیاں. مدینے تو
دیوار تک رخصت کر کے آئے اے گلاں یاد آندیاں پیاں نالے صحابی روندے پہل اتنا روئے یمن دی جامعہ مسجد دے اندر کہ حباب اکٹھے ہو گئے اے صحابی رسول معاذ بن جبل کی ہویا فرمایا خواب دیکھے آئے حضور دی آمد ہوئی ہے خواب اندر مینوں دس کے گئے کہ وصال ہو گیا ہے او یمن والے ہو مدینے دے اندر نبیاں دا سردار انتقال کر گیا ہے وصال فرما گئے نے حضور دا انتقال ہو گیا ہے بندے کہن لگے ایک خواب تے قیاس نہ کرو ہو سکتا ہے تہاڈا خواب سچا نہ ہوئے روندیاں اس بندے ول دیکھ کے فرمایا میں صحابی رسول ہاں مینوں حضور دا ایک فرمان آندا ہے سرکار فرمایا ہے جیڑا مینوں خواب اندر دیکھدا ہے بے شک مینوں ہی دیکھدا ہے شیطان اندر اتنی طاقت نہیں او میرے نبی دا روپ دھار سکے اے حضور دا خواب ہے ہن سواری دا انتظام کرو میں یمن اندر نہیں ٹھہراں گا جلدی مدینے ول جانا ہے ادھر سواری لے کے یمن تو مدینے دا رو کیتا ہے ادھر مدینے اندر جناب صدیق نے روندیاں قلم کاغذ پکڑیا خط لکھنا شروع کر دیتا بسم اللہ الرحمن الرحیم لکھی تاریخ لکھ دے لکھی انا للہ و انا الیہ راجعون او معاذ بن جبل حضور دا انتقال ہو گیا ہے میرا خط مل گیا نال مدینے آ جائیں اے خط حضرت عمار بن یاسر نو دیتا خط دے کے فرمایا جا حضرت عمار جا حضرت معاذ نو لے کے آ ادھر بھی سواری لے کے نکلے ادھر بھی حضرت معاذ مدینے والا رین انہاں نو تا حضور خود دس گئے نے خواب اندر آ کے کہ میرا انتقال ہو گیا ہے سیرت دیاں کتاباں دس دیاں رات دا ویلا ہے سفر پہ آندا ہے انہاں دوواں صحابہ دا ٹاکرا ہو گیا سواریاں قریب آ گئیاں حضرت معاذ روندے پہل رون دی آواز حضرت عمار دیاں کناں دے اندر آئی فرمایا اے جڑا بندہ پیا روندے اے آواز پہچانی لگ دی ہے اے کسے دے ہجر دے اندر پیا روندے کسے دی یاد دے اندر پیا روندے رات دا ویلا سی عمار بن یاسر آواز دے کے پوچھ دیں او رون والیا کون ہے فرمایا تسی کون ہو میں عمار بن یاسر ہاں صحابی رسول ہاں میں یمن ال جا رہا ہوں معاذ بن جبل رضی اللہ تعالی لین واسطے حضور دا انتقال ہو گیا ہے اتنی گل جدوں دوبارہ سنی خبر تا پہلے بھی خواب اندر ملی ہوئی سی حضرت معاذ تے غشی پہ گئی سواری تو زمین تے گر گئے جدوں عمار بن یاسر نے آواز سنی کہ بندہ زمین تے گر گیا ہے غش کھا کے حضور دی خبر سن کے جان گے کوئی عاشق رسول ہے جڑا مدینہ پاک ول پیا جاندا ہے سواری تو زمین تے آئے جدوں قریب آ کے انج چہرہ پاک ول غور کیتی جان گے کہ معاذ بن جبل ہے ایک سال پہلے جدے سر تے دستار سجا کے مدینے تو قاضی بنا کے یمن وال بھیجیا پانی دے چھٹے چہرے تے مارے ہوش آئی تے سینے نہ لا کے فرمایا توانو لین لی جا رہا سی حضور دا انتقال ہو گیا ہے انا للہ و انا الیہ راجعون مینوں وقت اجازت نہیں دیندا انہوں توالت نال بیان کرو مدینے پہنچے سدھے ام المؤمنین تیری تے میری روحانی ماں سید عائشہ صدیقہ دے دروازے تے آئے حضرت معاذ بن جبل دستک دے کے پردے دی اور پوچھ دے اماں جی دسوتا صحیح حضور دا وصال کیویں ہویا ہے اماں جی بھی رو پئیاں پردے چ روئیاں حضرت معاذ بن جبل بھی روندے پل دل نو مکمل تسلی نہ ہوئی اجے دل نو مکمل تسلی نہیں ہوئی تسلی تا ملی ادھروں چلے حضرت خاتون جنت دے دروازے دا رخ کیتا حسنین کریمین دیا نظراں پئیاں اندر جا کے دسیا امی جی معاذ بن جبل آئے خاتون جنت بھی پردے دے پیچھے آ گئیاں پوچھ دیا نے بیٹی اے سیدہ زہرا تو دختر رسول ہے ذرا حضور دے وصال دیاں گلاں مینوں سنا دیو حضرت خاتون جنت بھی رو پئیاں ہن اس دروازے تو چلے
چلے سیدھے مسجد اندر داخل ہوئے او گلاں یاد آ گئیاں کہ معاذ تو میری مسجد اندر 1 سال تو بعد آئے گا تینوں ممبر خالی نظر آئے گا مصلی خالی نظر آئے گا تینوں میری تربت نظر آئے گی حضور دی تربت ال نگاہ گئی ممبر خالی دیکھیا مصلی خالی دیکھیا ہن تربت ال نگاہ گئی ہے اکھاں چانسو جاری نے زارو قطار روئی جا رہے نے ہجر رسول دے اندر یہ عظمتاں والے لوگ نے جنہاں رسول اللہ نال اس انداز نال پیار کیتا ہے نبی پاک نے بھی انہاں نال پیار کیتا ہے